حضرات گرامی، اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا۔ اللہ فرمایا جنت میری ہے پر وارث میرے بندے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اللہ رب العالمین نے جنت دا وارث بندیاں نو بنایا تے پھر رب دا او یار جڑا اپنی مرضی نال بولدا ہی نہیں۔ الحمدللہ اللہ دے فضل دے نال، اللہ دی توفیق دے نال اللہ رب العالمین نے زندگی دے اندر ایک مرتبہ پھر محرم الحرام شریف دا مہینہ ویکھنا نصیب فرمایا۔ اج دا یہ دن خلیفہ دوم جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دا دن ہے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، عمر علیہ الصلوۃ والسلام او شخص نے کہ جے واسطے رب العالمین نے قرآن دیاں آیتاں نازل فرمائیاں۔ کئی مقامات جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جویں جویں فرمایا ادھروں جبریل آ گیا، آخر سونے محبوب عمر علیہ الصلوۃ والسلام فرماندے رب آندا ایویں ہی ٹھیک ہے۔ رب نے کئی آیتاں جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دی شان وچ اتاریاں۔ حضرات گرامی، آپ جدو اسلام قبول نہیں کیتا سی ادوں بھی بڑے سخت سن، تے جدو اسلام قبول کر لیا پھر کافراں نو آکھیا کہ جن نے اپنی بیوی نو بیوہ کرانا ہوئے، جن نے اپنے بچیاں نو یتیم کرانا ہوئے، آخر ماں باپ دے اوپروں اپنے پتر دا سایہ اٹھانا ہوئے، عمر دے سامنے آ جائے۔ کافرو سن لو میں محمد دا دیوانہ بن گیا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، ابو جہل نعوذ باللہ روزانہ میٹک مٹھاندا سی کہ نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو قتل کرنا ہے، شہید کرنا ہے۔ حضرات گرامی، ایک دن عمر علیہ السلام جوش وچ آ گئے، غصے وچ آ گئے، آخر میں روزانہ دی کھچ کھچ مکائی چھڑنی ہے۔ حضرات گرامی انہوں نے آخر تینوں بہت سارا مال دیتا جائے گا، شہزادی نال تیری شادی کیتی جائے گی۔ آپ نے ننگی تلوار لئی تے مدینے دے وچ ہن جاندے نے پے تے رستے وچ لوگ ملے کدھر پیا جانا ہے، آخر نعوذ باللہ مسلماناں دے نبی دا سر قلم کرن چلیا۔ انہیں آخیا او دا سر قلم بعد وچ کریں، اپنے گھر وچ جا کے ویکھ تیرے بہنوئی نے تے تیری بہن نے او دا کلمہ پڑھ لیا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں جدو سنیا تے ہور جلال آ گیا، ہور غصہ آ گیا، جا کے دروازے نو کھٹکھٹایا۔ جدو دروازے نو کھٹکھٹایا تے بہن باہر نکلی تے عمر علیہ السلام فرماندے نے میں کی سنیا ہے؟ تے بہن آندی ہے جو کچھ بھی سنیا ہے سچ ہی سنیا ہے۔ اونچی بانا کو سبحان اللہ۔ آؤ مسلمانوں، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدم سی آن والے ہو، عربیہ کرنا جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آپ فرماندے نے میرے غصے نو نہیں جان دی، اے تینوں پتہ نہیں میں کتنا غصے والا وا۔ حضرات گرامی، حضرت عمر علیہ الصلوۃ والسلام دی بہن فرمان اپنا غصہ اپنے کول ہی رکھ، اے جس باپ دا خون ہے اے تیریاں رگاں وچ گردش پیا کردا ہے، اسی باپ دا خون میریاں رگاں وچ بھی گردش پیا کردا ہے، اے جنہ غصہ تینوں آندا ہے اونہ غصہ ہی مینوں آندا ہے۔ جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آپ فرماندے نے جان دی نہیں میں بڑا سخت ہاں، اے میں تینوں بڑا ماراں گا، اے محمد دا دین چھڑ دے۔ حضرات گرامی ہن بہن جواب دندی ہے ویرا اے رب دی دتی جان تے جا سکدی ہے پر محمد دا دتا ایمان نہیں جا سکدا۔ حضرات گرامی جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آپ فرماندے پھر مار کھان واسطے تیار ہو جا، اپنی بہن نو بڑا مار دینے۔ حضرات گرامی بار بار یہ سوال کر دینا اے دس محمد دا دامن چھڑنا کہ نہیں چھڑنا؟ اے بہن آندی رب دی دتی جان تے جا سکدی ہے پر محمد دا دتا ایمان نہیں جا سکدا۔ حضرات گرامی بڑا مار دینے، اے مار مار کے تھک جاندے نے۔ حضرات گرامی آپ دی بہن بے ہوش ہو جاندی ہے، اے جدو ہوش آئی آپ فرماندے دس نا اے محمد دا ایمان چھڑنا کہ نہیں چھڑنا؟ آخے نا نا اے جان تے جا سکدی ہے پر محمد دا ایمان نہیں جا سکدا۔ حضرات گرامی جدو عمر علیہ الصلوۃ والسلام نے سنیا کہ بہن نو میں اگے بڑا مارے آئے، اگے تے
بہن میرے اگے بول دی نہیں سے ہن محمد دے دیتے ایمان دی طاقت نال اے میرے اگے بھی بول دی ہے پئی حضرات گرامی عمر علیہ السلام نے اپنا گھوڑا اے زمین تے سٹیا تے آندے نے آ مینوں وی او قرآن سنا جڑا تو پئی پڑھنی ہے آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ السلام دی بدم سیان والیو اے بہن آندی ہے سونیا اے قرآن پاک کے تو پلیتے اے پہلا پاک ہو کیا عمر علیہ السلام فرما دے پاک کیویں ہوواں آکے جا کے پہلا غسل کر کے آ اے سونے کپڑے پا کے آ اے پھر رب دا قرآن میں تینوں سناواں گے حضرات گرامی جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آپ غسل کر کے آ جاندے حضرات گرامی سونے کپڑے پا کے آ جاندے اے بہن نو آندے ہن مینوں قرآن سنا اے جدوں بہن نے قرآن سنایا اکھاں وچ آنسو آ گئے جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آپ فرما دے بہنا اے میرے گلے وچ پڑکا پا کے اے مینوں گسیڑ دیو اے نبی دی بارگاہ وچ لے کے چلی جا حضرات گرامی جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی اے خرامہ سرکار دو عالم علیہ السلام دی بارگاہ وچ جاندے سن پے حضرات گرامی آپ دے چاچا امیر حمزہ رضی اللہ تعالی آپ نے جدوں ویکھیا آپ فرما دے عمر پیا آندا ہے اگر تے اج چنگی نگاہ دے نال پیا آندا ہے پھر تے خیر ہے اگر نے نعوذ باللہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اے نقصان پہنچان دی کوشش کیتی تے تلوار بھی عمر دی ہوئے گی اے گردن بھی اج عمر دی ہوئے گی جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آرے سن میرے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ اے پریشان نہ ہو اج میں پیا ویکھنا وا رب العالمین نے میری دعا قبول کر لئیے سرکار دو عالم علیہ السلام دے غلاموں آقا علیہ السلام نے فرمایا پریشان نہ ہو اج میں ویکھنا وا پیا عمر برے ارادے نال نہیں آندا اج عمر میرا اسلام قبول کرنا آوے گا رب ایویں تے نہیں رکھدا سر تاج نبوت دا رب ایویں تے نہیں رکھدا سر تاج نبوت دا ہوندا اے نبی جیڑا ہر جگ دی خبر رکھدا سرکار دو عالم علیہ السلام دے غلاموں جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی جدوں سرکار دی بارگاہ چاہے نا تے آندے نے سونیا کلمہ پڑھا کے اپنا دیوانہ بنا لو سرکار دو عالم علیہ السلام نے کلمہ پڑھایا حضرات گرامی میرے محبوب دو عالم علیہ السلام نے جدوں کلمہ پڑھایا نا حضور فرماندے نماز دا ٹائم ہو گیا آؤ نماز پڑھیے تے جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی سونیا جا کے نماز پڑھیے سرکار فرماتے ہیں کھلے میدان چ نہیں پڑھنی آپ چھپ کے پڑھنی ہے آخر کافروں نو پتہ لگ گیا تے نعوذ باللہ سانو شہید کر دے بن گے ہاں جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں سونیا اے تے فرماؤ جڑی رب نے تانوں کتاب دیتی ہے قرآن او سچا نہیں آقا علیہ السلام فرماتے ہیں سچا ہے آخر ساڈا خدا سچا نہیں آخر سچا ہے آخر ساڈا نبی سچا نہیں آخر سچا ہے فرمایا کتاب بھی سچی ہوئے رب بھی سچا ہوئے تے نبی بھی سچا ہوئے تے عمر بھی غلام ہوئے تے پھر بھی چھپ چھپ کے نمازہ پڑھنی ہے آقا علیہ السلام دی بارگاہ وچ عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اج آپا کھلے میدان اندر نماز پڑھاں گے ویکھنے کیڑا کافر میرے قریب آندا اونچی بان آکھو سبحان اللہ آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ السلام دی بدم شیان والے ہو عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ السلام دے غلامو جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آپ فرماتے ہیں سونیا اے تسی بھی سچے ہو اے ساڈا خدا بھی سچا ہے اے ساڈا قرآن بھی سچا ہے تے عمر بھی اج تہاڈا غلام بن گیا ہے سرکار دو عالم علیہ السلام دے غلامو جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آپ اعلان کر دو او کافرو میں محمد دا کلمہ پڑھ لیا ہے اگر سرکار دی طرف کسے نے بھی بری نگاہ نال ویکھیا ہوندی خیر کوئی نہیں اے گردن اودی ہوے گی اے تلوار عمر دی ہوے گی حضرات گرامی جڑے کافراں نو نہیں پتہ لگیا عمر علیہ السلام نے اسلام قبول کر لیا آپ انہاں دے گھر جاندے جا کے دروازہ کھٹکھٹاندے او کافر باہر آندے نے عمر علیہ السلام فرماندے او کافرا اج تو بعد سن لے میں محمد عربی دا دیوانہ بن گیا ہاں جا کے گھر جا کے کافراں دے
گھر جا کے انہاں دا دروازہ کھٹکھٹان دین کافراں نو باہر کر دین تے باہر کڑ کے آکھ دین تینوں پتہ ہے اکھے کہدا اکھے میں محمد دا دیوانہ بن گیا تے ہن اگر محمد دی طرف صلی اللہ علیہ وآلہ وسلم نگاہ اٹھا کے بھی ویکھیا تو تہاڈیاں اکھاں کڈ لواں گا